امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ امت دی تربیت فرمار اسی دے سمجھ بیٹھے آنا کہ شاید آئے دنیا تے شاید ان صدا اس دنیا تے ہی رہنا آپ دنیا دیا رنگینیاں ایسے کھب گیا ایسا دنیا دیا رنگینیاں دے اندر اساں دل لگا لیا حالانکہ رہن والی جگہ نہیں پہلے نہیں رہتے اساں بھی رہنا آسان نہیں رہنا اور ساڑیاں نسلہ آن گیاں او ٹر جان گے ہور آ جان گے او ٹر جان گے ہور آ جان گے اور مولا نے بڑی پیاری ترجمانی کی تھی بندے آ جہان اتے کرینا گمان ہوئے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے دنیا دلاریاں کیوں مغرور ہوئے دنیا دلاریاں کیوں مغرور ہوئے اور بندہ ہو کے رب دا تو رب کولوں دور ہوئے سوچ ہون تو بھی اپنا نفع نقصان ہوئے سوچ ہون تو بھی اپنا نفع نقصان ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے ٹینیاں دے دیس کدی پھلانے نہیں آمنا جیڑا پھل ٹینیوں ٹوٹ جاندہ کدی دوبارہ جڑ دا اور ٹینیاں دے دیس کدی پھلانے نہیں آمنا ہس دیا محفلانے تینوں پھل جامنا تے ایک دن ہونا تو بھی ایک دن ہونا میں بھی ایک دن ہونا تو بھی مٹی دا نشان ہوئے ایک دن ہونا تو بھی مٹی دا نشان ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے تے بڑے بڑے راجیانوں موت نے نہیں چھوڑیا بڑے بڑے راجیانوں موت نے نہیں چھوڑیا جدے ہوتے دل آیا اوہ پھول توڑیا اور بڑے بڑے راجیانوں موت نے نہیں چھوڑیا جدے اتے دل آیا اوہ پھول توڑیا تے ہرے برے باغ کئی ہو گئے ویران ہوئے ہرے برے باغ کئی ہو گئے ویران ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے میرے بھائی میرے برادر جو آیا ایک وقت آنا بالآخر انہیں اپنے اللہ دے دربار اندر پیش ہو جانا تسی ساریاں گلاں چھڑو ساری کائنات دے امام علیہ السلام میرا ایمان تے میرا عقیدہ اگر کسے صدا دنیا تے رہنا ہندہ تے محمد مصطفیٰ رہندے اگر ہمیشہ کسے ذات نے رہنا ہندہ آمینہ دے در یتیم
رہن دے بلکہ جناب جبرائیل نبی علیہ السلام دے کول آئے نا تے آکے عرض کر دینے سونیو بار دروازے تے ملک الموت آکے موجود تے عرش والے رب نے اجازت دیتی ہے سونیو دنیا تے رہنا چاندے ہو تے ساڑے والوں اجازت محبوب رہنا چاندے ہو تے ساڑے والوں اجازتانے تے جے جانا چاندے ہو تے پھر اللہ تو آڈی ملاقات دا انتظار فرما رہنے فرما دینے جبریل میں تے اللہ دی ملاقات دا منتظر اللہ ذوالجلال دا پیغام جبریل لے کے آئے نے سونے بار دروازے تے ملک الموت موجود عرش والے نے فرمایا اے ملک الموت ہر گھر بغیر اجازت داخل ہو جانا اور پتہ دینا اینو کسے کولو اجازت لین دی لوڑ نہیں پتہ دینا اینو کسے کولو پچھن دسن دی لوڑ نہیں آئے دن اخبارات پڑھ دے ہو میڈیا تے ویندے سن دے رہن دے ہو نوجوان کروں ٹوریا برات لے کے ٹوریا اجے برات پہنچی نہیں راہ وچ ایکسیڈنٹ ہوندا تے دلہا فوت ہو جاندا رستے وچ حادثہ ہوندا دلہا فوت ہو جاندا ہس دے وس دے گھراں وچ اجاڑاں پہ جاندیاں نے ہس دے وس دے گھراں وچ قیامت صغریٰ بپا ہو جاندی ہے ملک الموت نو ضرورت نہیں کسے کولوں پچھن تے اجازت لین دے عرش والے نے فرمایا ہر کار بغیر اجازت دے جانا خبردار میرے محمد دے ویڑے بغیر اجازت دے نہیں ہو جانا تے میرے آقا علیہ السلام نا انج کر کے سیدہ عائشہ دی گود اندر اپنا سار مبارک رکھیا ہویا تے محبوب علیہ السلام انج اپنا نبوت والا ہاتھ بلند کر دینے دے زبان تو فرمان دینے اللہم بالرفیق الاعلی اللہم الرفیق الاعلی اما جی فرمان دیا نے اچانک نبی پاک دا ہاتھ نیچے آنا شروع ہو گیا میں جلدی نہ حضور دا ہاتھ مبارک پکڑ کے اپنے سینے نہ لگایا میں سمجھ گئی آمینہ دلال دنیا دا سفر مکا گئے میں سمجھ گئی مدینہ ویران ہو گیا میں سمجھ گئی فاطمہ یتیم ہو گئی میں سمجھ گئی بلال دے آقا دنیا تو رخصت فرما گئے جناب ابو بکر نو خبرہ ملیا اطلاع ملیا ابو بکر دوڑے دوڑے تشریف لے آ رہے اللہ اللہ اور بیٹیاں والے ہو تیاں والے ہو پتہ جنا بس دعا کریا کر اللہ کسے دی بیٹی نو انج دا امتحان نہ پا دے وے جنوں پتہ چل جائے کہ میری بیٹی دا سہاگ لٹ گے آئے جنوں پتہ لگ جائے میری بیٹی دا واسدہ کارو جڑ گے آئے یار جس عورت نو پتہ چل جائے کہ میرے سر دا سرتاج دنیا تو چلا گیا میں دے کہا کرنا جڑی میری پہن دے سر تو شوہر دا سایہ اٹھ جائے ہائے او تپ دی صحرا وچ کھڑی ہوندی ہے انج سمجھو تخت تو ڈگ پیندی ہے انج سمجھو کوئی آسرا تے سہارا دنیا تے کوئی نہیں رہ جاندا جناب ابو بکر تشریف لے آئے نے پیارے پیغمبر علیہ السلام آپ دے متھا پاک دے پیشانی مبارک تے بوسا دیتا تے نال عرض کر دینے سونیو اللہ توڑے تے دو موتاں کدی بھی وارد نہیں فرمائے گا تے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام آپ دنیا دا سفر مکا گیا مدینہ پاک دی کیفیت ایوے کہ فاطمہ دیاں اکھاں دے آنسو خشک نہیں ہو رہا پتہ جنا ایک کسے عام مولوی دی
دی بیٹی نہیں، عام خطیب دی بیٹی نہیں، اے دا باپ عام مسجد دا مولوی نہیں، عام کو دنیا دا انسان نہیں، اے تے او ہستی ہے جنہوں اللہ نے دعا جہانہ دا سردار بنا دیتا ہے، دونا جہانہ دی سردار ہستی پیارے پیغمبر علیہ السلام آپ دنیا تو رخصت فرما گئے نے، تے سیدہ دیاں اکھاں برس رہیاں نے، تے فرما رہیاں نے وے انس بلال نبی دیو یارو تسی نبی کے تھے چاڑا آئے، ایڈا سونا مکھڑا کیوں کر اندر خاک چھپائے، وے تسیں تے ہے سو پاک نبی تو جانا کول کمان دے، پھر دسو کہ میں یار یاروں اندر خاک چھپان دے، سن سن زاری ذکر نبی تھی اکھیاں نیر بہامن، اولا چار تمامی اگوں اے جواب سنامن، اے فاطمہ کچھ نہیں رہ گیا واسے ساڑے دے ورت گئیاں تقدیران، ہوش حواس گم ہوگا تے بھول گئیاں تقریران، یعنی کائنات اندر اگر ہمیشہ کسے نو رہنا ہوندا کسے نو بقا ہوندی اور ایک کوئی ذات سر جنہ دا نام محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ نہیں رہا، ایدہ مطلب ہے کہ مصطفیٰ نہیں رہا، میری تو آڈی تے کوئی حیثیت نہیں، میری تو آڈی تے کوئی اوقات نہیں، اس واسطے دوستو یہ بات 100% تو بڑھ کے یقینی ہے، جانا ضرور جانا تے بالآخر جانا، 100 سال کڑ لے 1000 سال بھی زندہ رہ بالآخر موت نہ ہم کنار ہونا، اس واسطے آئیے اپنے اس آخری سفر دی اس منزل دی تیاری کرن دی کوشش کریے، اور کل اللہ دے دربار اندر جائیے، ساڑھے پلے کوئی نیکیاں والا کچھ نہ کچھ سامان ہونا چاہیے، اللہ سانو سارے آنو کتاب و سنت دے